اللہ میری توبہ۔ چھوہر وی نہ اج مگر آئی میرے، ایہہ وی بھرا دے نال دی ہو گئی اے۔ کشور! ہاں جی۔ اورے آ۔ آ گھٹ پانی دا مینوں پیوا، مگر پانی شانی تاں لے کے آ جاویں۔ آ مکئی اچ کیڈی گرمی آ۔ او بھابی، مینوں پتہ تساں پانی پیونا اے۔ تے مڑ اتنا اک تاں بندہ کر ای لیندا، جا اتھوں پانی لے آ میرے واسطے گھٹ اک۔ جیہو جیہا تیرا بھرا اے، اوہو جیہی توں ایں۔ اگے توں وی کجھ ہتھ ہلا باہندی ایں، ہن تاں اتھوں وی نہیں ہلدا ہتھ۔ اللہ میری توبہ، بھرا نوں ویکھ ویکھ کے اسے دے نال دی ہو گئی اے۔ پتہ نہیں ایہہ کھاؤ کدوں ہن، کیہڑی ایتھے زراں دبیاں ہوئیاں نیں جیہڑیاں کڈھ کڈھ کے کھاونیاں ای نیں۔ کیہڑے کمائیاں کر کر کے تھکی پئی ایں، لوکوں وکھری توں کم کریندی ودی ایں۔ تے تیرے وانگوں میں بھونکدی تاں کوئی نہیں نا۔ تیرا تاں ایہو کم اے، ہتھ اچ کانا تے دیس بیگانا، پورا تھیہ ہوندا اے تے توں ہوندا ایں۔ تے کوئی جے فرق ای کوئی نہیں پیندا۔ تے سوہنے سوہنے اوتھے مکئیاں بندے ودے۔ اگ لگے نے مکئی دے نال ودے نو۔ بوتھڑ تیرا اے کھاون والا، میں تینوں کھواواں، میتھوں کوئی نہیں دھندے۔ تے میں تیرے کی، اللہ معافی دیوے، تے کوچنے کرن آئی آں؟ میں تاں ایتھے گھر بیٹھی نوں چاہیدا تے لیکن میں تیرے مگر، پر توں کسے نہ کم دا، میں بھونکدی ودی آں تے مردی ودی آں مکئیاں دے وچ۔ اللہ پیکے بوہے تے ہتھ ہی داتری آیا، ساری دیہاڑ پٹھے رگڑینی آں۔ تے ایتھے آ کے تے چھلیاں ہن کرن لگا تے۔ اچھا، توں مینوں ایہہ دس، پیکے بوہے تے دھیاں جو وی کرن، لیکن سوہرے بوہے تے تاں انہاں کدی نہیں نہ کیتا۔ او آہندیاں نو گھر والے لیاون تے اسی کھاندیاں ہیں، لیکن میں تیرا مکالا کردی ودی آں۔ اتھے پرایاں مرداں دے وچ کم کوئی نہیں کردی ودی، کوئی نہیں مکئیاں بندی ودی، وی چلو جیہڑی کاشا گھر آمدی رہوے، تینوں تاں کم لبھدا کوئی نہیں۔ توں تاں دمی اٹھدا ایں، دمی اٹھدا ایں، بھونک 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 کے گھر آ جاندا ایں۔ نہ تینوں ایہہ پرواہ اے وی میری بھین جوان بوہے تے بیٹھی اے، میں کوئی ایندے بارے چ سوچاں یا ایندا کوئی کراں، کل نوں اینوں پرناونا کوئی نوں، او کدوں پیسے لینے نی؟ خالق دیونے۔ اچھا، خالق، ساری گل خالق تے۔ خالق تاں آہندا اے ہتھ لاؤ۔ ہتھ لاؤ، کوئی لوکوں وکھرے دے دھندے کوئی نہ، ملکاں دے تے رناں۔ نہیں تے توں، اچھا، تے توں میرے مگر کیوں نوں آیا؟ ایہہ بھونگڑ کیوں نوں چھڈ دیندا؟ میں چنگا کرینوں، میں آ ٹھرینوں، میں کرنا وی ایویں۔ اک مینوں تو نہ کیتا ہویا اے، تے اک جیہڑی آ ساڈی حکومت اے نا، ایہہ نہ آوازار سانوں کیتا ہویا اے۔ غریب دی کوئی زندگی نہیں، تینوں کیوں نہیں سمجھ آندی پئی؟ مریں شالا۔ شالا مرنی اپنے پیکے۔ میں تاں ہن دعا کردی آں، توں راتی سویں تے دمی اٹھیں کوئی نہ، میں بیوہ ہوئی پئی ہوواں تے۔ ہن تو ہے چپ، زبان چپ کرنی اے۔ میرے نال توں گل کر، میرے نال توں گل کر یا مینوں پال مار تے تینوں میں مڑ سبق وی دیساں۔ نکھاندی اک میں نہ تے میری جتیاں چمیڑ کے۔ او پیکے میرے صحیح آہندے ہن بھئی جیہڑا ہے اس کولوں کم لیا کر، توں گھر بیٹھی کر۔ پر میں آہندی آں انہاں نوں کوئی گل نہیں۔ کدی تاں بندہ بن جاسی، پر توں تاں بندہ بننا ای کوئی نہیں۔ چھلڑ کو لے آویں، میں تاں ڈاکٹر دسیا بھئی آ جوس دو ترے وار ٹھڈا پیتا۔ تینوں میں ایڈا ملک شیک پیواونا، توں زندگی وچ یاد رکھنا۔ جوس پیوان والا تیرا منہ اے، جوس پیوان والے کم تاں پہلے کر۔ جوس ڈاکٹر دسیا، ڈاکٹر ایہہ کوئی نہ آکھیا بھئی توں پھٹدا جانا دیہاڑی دیہاڑی نال، کوئی ہتھ لا لا، رن دے نال کم کوئی کر لا۔ ایہہ کوئی نہ ڈاکٹر آکھیا۔ قربان کراں، سڑدے ایویں دیوار دیوار دا کوڑی ہڑپمدی ہوندی جاندی۔ مینوں ویکھ کے سڑنی اے، میرے تے سارا ملک میں تے سلام کریندا اے۔ واہ ملنگی پہلوان، سوہنا جوان پہلوان۔ پچھلی واری تاں پیسے لے کے نا میں پیکیاں کولوں بل اس گھر دا تار لیا۔ جیہڑا ایتکی آونا اے نا، او توں آپ تارنا اے۔ میں تیرا کوئی نوں مرنا کرنا، اگلے پچھلیاں دا تیرا ستر پوے۔ پئی ہوندی اے، کدے پئی اے؟ میں پکھے تے پئی اے۔ ایہہ سارا دن منجیاں تاں توں تروڑدا اے، پکھے تاں توں چلیندا اے۔ کھلا تاں توں نہ آندا، موٹر بند ای کائی نہیں ہوندی۔ تے تیرے پیکے میں لے کے۔ اچھا۔ تے پیکیاں نہیں تینوں تیرا مکالا کیتا ہویا تے کم از کم کر تاں سہی، ہتھ تاں لا، مڑ مینوں وی سکھ رہوے بھئی ایہہ کردا ودا اے، مینوں وی ساڑ نہ پٹے بھئی ایہہ جیہڑیاں بجلیاں ساڑ فضول اے۔ چھوڑ، دفعہ کوٹھے جا، ٹھڈی لسی کر لے میرے واسطے۔ اور ہٹ کے ایتھے بہہ جا، کائی لسی نہیں، کوئی کجھ نہیں۔ سمجھ آئی نا؟ جدوں جا کے پیونی آئی نا، اودوں جا کے پی۔ پہلے کر کم جا کے، کما کے لیاسیں، تے لسیاں تینوں ملسن پیون نوں، نہیں تے کوئی نہ ملسن۔ صدقے تیرے ہتھاں تے دانے نکلے ہوئے۔ اے میرا چنج نہ میں پرنا کے آندا، میں ادوں ہی آکھیا میں دھندا کوئی نہیں کرنا۔ میرا جیہڑا ای نا، صبر نہ مار ہن، صحیح اے نا؟ میرا ہن جیہڑا نا فضول اے، تیری میری جیہڑی اے نا، دماغ۔ او گل ہن وگڑ جاونی اے۔ ہن او کھاتا کوئی نوں تیرا میرا رہنا۔ ملنگی، میں تینوں آہندی پئی آں، عزت نال، بڑی تمیز نال، بھئی کم شم کر لا۔ آ جوان چھوہر ساڈے بوہے تے بیٹھی، اسی ایندا فرض ادا کرنا اے۔ اتوں ساڈے ہک ٹائم دی لبھدی اے سانوں تے دوئے ٹائم دی کائی نہیں لبھدی، اسی بھکھے سیں جاندے آں۔ اوانڈھی گوانڈھی نت دیہاڑی آٹے نہیں دیندے، اوانڈھی گوانڈھی لون مرچ نہیں دیندے۔ مہینے دا کم اے، مہینے دا۔ او ساڈے ڈھڈ ترکے پین مرچاں کھا کھا کے۔ اللہ دے حکم نال سڑنے ای نہیں، مہینے دا کم اے، انہاں دے کول ایڈوانس لے لے 20-25,000 تے چھوہر دا کم نبھا لیندے۔ اچھا، او مکئیاں والے ایڈوانس دیندے؟ او جی نہیں۔ او نت دیہاڑی جتنی کھالیاں بننیاں نا، او نا او اتنی دینی۔ ہن ہلکی ہوئی کھلی اے، میں تاں جھٹ آیا موں گھر بہن، میں تاں نہیں پتہ وی میرے بعد انج کڑکار توں۔ ہالے تاں اے اللہ دا شکر اے بھئی آئے جنہاں سانوں رہائش دتی ہوئی اے نا، ہاں۔ انہاں دی مہربانی، او ساتھوں لیندے دیندے کا شے نہیں، صرف بل ساڈوں آندے نیں بھئی تسی تاریا کرو۔ مینوں پتہ اے بھئی اے شودا کم کرن والا کوئی نہیں۔ ہاں، توں مزدور ایں، توں مزدور ایں، تیرے کول کم تاں ہوندا کوئی نہیں۔ تیری اک بانہہ ہی بنھی ہوئی تے تیری لت ہی بنھی ہوئی اے۔ میں تینوں سبق، توں تاں کھلو کوئی نوں، میں تینوں توں اج میرے نال گل کر، اج توں میرے نال گل کر۔ ہاں۔ میں اپنے بھراواں نوں ہنے فون چا کرنا اے، انہاں آ کے تیرا اتھے بودا چا ٹھپنا۔ بھراواں نوں میں تے انہاں نوں ہن میں اے وی آکھنا اے بھئی کردی میں آں، ہاں۔ تے تندا اے منجے تے چڑھ کے بہہ۔ میں ساریاں نوں، صرف تیرے بھراواں نوں سڑینا، تینوں وی سڑینا۔ سڑیندا کوئی نوں پیا، پورے تھیہ دے وچ تے میری برادری دے وچ نا تیرے تے ملک تھکدا پیا بھئی اے مرد اے۔ ول کر، چپے ول کر، اڑ پوندا۔ ایتھوں اٹھی جا، جا جدے دل کردے۔ کسے نہ کھاتے۔ مگروں لاہ۔ کم کرن لگے تینوں تاں ہن معلوم ہوندا، کھاون لگے۔ تینوں فالج پیا ہویا اے، توں کم نہ کر سکدا، تینوں ذاتل پوے۔ میں تینوں انج کم کر کے کھوائیساں نا، سوہنے چن نوں ویکھن ہلکی ہو جاندی، میں گھر آمنا تو تے رکھتے مار جاندے، شالا مردی جناب تو رکھ۔ تیرے ساڈے گھر نیک پیچھے۔ اچھا، کوئی اس کول میں ہلکی ہو۔ اچھا، میرے کول نہ بوندے۔ کی او تاں بالڑی میرے نال کرویندی کم، گھر دا وی سارا ہویا پیا ہوندا، او ہوندا اے میرے آمدے تیکر، تے توں کی کردا؟ تینوں میں لسی آکھی، تڑ باں دی تھائیں بیٹھی اس دے کول۔ اس جگہ کر تاں لا والی۔ میں تساں دوواں نوں قتل کروں، دوواں۔ قتل ہو، واہ گدڑو، واہ گدڑ، کسے نہ کھاتے دا اڑباند ہو، صدقے کیتا۔ سارا چپارا پکھا نہ بند کریندا، اندر پیا رہندا کسے نہ کھاتے دا مویا۔ تے الٹا ساڈے نال بکواس شروع کیتی ہوئی اے سو۔ بھونکن دی تمیز ہی کائی نہیں سو۔ نہ ویندا بھئی اگوں میں بہن نال گل پیا کردا، نہ ویندا ماں نال گل پیا کردا۔ تے رن نال تاں اکا ہی کوئی نہیں بولن دی تمیز تینوں۔ اگلے پچھلے میرے سارے پون چھڈدا 70 روپیہ۔ پتہ نہیں کدوں آیا ساڈے واسطے۔ اے دس او، ہاں جی بھابی۔ روٹیاں پکائیاں نہیں؟ ہاں بھابی، پکیاں پئیاں۔ تے نال کوئی چیز بنائی اے؟ نہیں، کوئی نہ بنائی نال۔ جاؤ، چاچے آمے کی جیہڑے ہیں سبزی اوتھوں تھوڑے جیہے دانے کھول ہے تے انہاں دیاں دو چار مرچاں وی کھتی آویں۔ ہاں۔ کوئی اللہ لڑنی دانے جناب چ کلے نوں، کلے نوں جیویں مینوں بھنیندی پئی، اللہ دے حکم نال سڑ سڑ کے مرنے تے چوڑ چوڑ کے مرنے۔ اللہ میری توبہ، لوس جتنا لوس سکدا اے۔ جا، مرچاں وی انہاں دیاں کھتی لیا دو ترے۔ ہاں۔ تے تھوڑے جیہے دانے کھتی لیا، چٹنی کٹ کے اسی تاں روٹی کھاویے نا، ایندا جدوں دل کیتا اودوں جا کے کھاسی۔ اے کھاون دے قابل ہی نہیں بھئی اینوں روٹی کھوائی جاوے۔ چل ٹھیک اے بھابی، میں کھتی آں۔ ہاں، جلدی جا پراں۔ چھوہر نال ویکھ بدتمیزی کریندا پیا۔ بھرا ہوندے نیں، انہاں نوں بہناں دا فکر ہوندا اے بھئی ساڈیاں بہناں جوان بوہے تے بیٹھیاں نو۔ پر او بہناں والے نوں فکر ہوندا اے۔ اس نوں کیہڑی فکر اے؟ اس کدی بہن سمجھی ہووے تاں کسے نہ کھاتے دا۔ جا شالا چوڑ چوڑ کے مرو جناب چ، کوئی نہ نصیب نے، کوئی نہ نصیب نے۔ کی اے ہلکا تاں اوئے اتھے کنجر ملے تے تیری بات تے فنجور کھلوتا کہ میں جر کندا تے فلانا، میں انہاں کا میرا بھرا اے۔ اک طرف تھوڑی گھٹ وگا میرے آلو۔ تے کیہڑا کنجر تینوں ٹکریا؟ او پتہ نہیں کون لوسیا او، میں او ناں لیا، میں کما میں شیر بھرا جاؤں۔ او زکا میرے کول اس ہڑبندے دا ناں ہی نہ لیا کر۔ اوندی اتنی ہمت، او کون اے؟ میں انہاں آکھیا میں تیرے کھوکھاں چیر کے کتے دے اگے وگا چھڈے چلا، میں شیر تے ناں لیو تے میرا بھرا اے۔ کھوکھاں کوئی نویں شے آئی؟ ہاں، آ گلاں، گلاں۔ اچھا، ہلا، گل اے مائی۔ اوئے ہوئے ہوئے، نہ بلو وے راندا، اکا تھکا چھڈے۔ جلے میں گھر جانا نا، سوانی کتے والی کار کریندی اے۔ اللہ، گل اے ہے مائی۔ منہ چوں تاں توں اے کدی نوں بولے۔ میں مائی کی بول، اے تاں تینوں آپ تاں اللہ سائیں دی گاں ہوئی اے، چپ کر کے۔ سدھا سادے بندے تے جہان ہی کوئی نہیں، سوانی دی زبان بھائی ایڈی جے ودھی ہوئی اے۔ پیکیاں دی پچھوں سارا آئی ہوئی سو، او جیہڑے نہیں کھاندے او تے بھرا ہن۔ انہاں نوں وی بولن دی تمیز کائی نہ، تے کو بہن نوں وی کائی نہ آئی۔ جیسے کاں اوسے بچے۔ اللہ مائی انج۔ پڑھیا لکھیا سمجھدار بندہ توں اے ہویا۔ اوئے میرٹ والا بندہ تے تینوں آپ نوں پتہ ہے۔ گل تے ہے۔ اللہ گل اے، روپیہ 300۔ او بندے جیہڑی تیری نکوئی کیتی، میں اونوں چھاڑنا جا کے۔ 300 روپیہ دے، بھکھ توں آندراں بولدیاں پیاں۔ تے میں اتھوں ہوٹل تے چلو روٹی توں انج کر، اس بندے نوں آکھو بھئی جتنی دل ہی بے عزتی کر لا، ٹھوک وجا کے کر لا۔ جیہڑی میری اگے عزت بنی ہوئی نا تھیں دے وچ، مینوں اوہی بڑی ہے، اونوں آکھ بے عزت کر لا۔ تیرا گناہ کوئی نہیں۔ جدوں گھر دے وچوں ایہہ کار ہوئی کھلی، ہن توں مینوں او ٹکریلا، منہ چا کے ہوراں بنھا ہویا ہے، تیرا علاج او صحیح کردی ہے۔ سارا دن بھونکن توں علاوہ تے تینوں کم کوئی نہیں۔ تے تلی ہڈی وینا ہے، تھوڑا کھاندا پیندا ہے۔ میں بس کم کم ہی کر لیا کر۔ کم میں کریندا موں، تے مینوں او جیہڑا ڈاکٹر اس مینوں آکھیا بھئی تینوں شوگر ہے، مٹ بھئی کم دھندا توں نہ کیتا کر۔ تینوں کینسر کائی نہیں گلے دے وچ؟ توبہ۔ تینوں او پمدی، تیری کو زبان رکدی۔ توبہ کر جوان، اللہ دی امان۔ ہن توں مینوں اجازت، میں مر گیا ہوں، تے آ تھیں والے ملوکیا کسے ہاں، جیہڑی کتے بھونک توں سارے تھیں چ لائی ونا مڑ، او کائی نہیں سارے۔ میں 300 نہ دے، 200۔ میں ٹکا ہی کوئی نہیں دیونا۔ سمجھ آئی نا؟ 1000 روپیہ دتا یا کوئی نہیں گل۔ او انج ہے۔ بندے آں۔ توں میرے کول 1000 اللہ سچ ہو۔ بہن دی شادی میں کروں۔ اللہ؟ ہاں۔ پتہ کی ہے؟ گوشت، چاول، اے دیونے، میری سوانی مکئی تے لگی ہوئی، اس اج 25000 توں ایڈوانس لے آونا۔ لکھ لعنت ہے، شرم تے حیا کر لا کجھ۔ شرم کوئی نوں آندا پیا ہے، گل کرن لگیا بھئی سوانی مکئی تے لگی ہوئی ہے تے اس 25000 لے آونا ہے۔ او بے غیرت مرادا، کوئی آپ ہی نال ہتھ پلہ مرا لیا کر، اونوں بندیاں تے کلی نوں گھل چھڈدا ہے۔ تے آپ اتھے کتے کچھ کریندا ہے توں۔ ویندا پیا موسم، پت دا موسم ہے، اللہ دے بندے چار دیوار ملنگی دھپ تے بیٹھا نا، تے پت خنزیر پھٹ جاونا ہی، بے ایمان ہے رج کے، تے زنانیاں دی کمائی کھاندا ودا ہے۔ جے ہے نا میرے چند پیسے چاہیدے نہیں نا؟ ہاں۔ چاہیدے نے۔ ہاں۔ انج کر، او ساواں کلہ ویہندا پیا کسی دا۔ آؤ کہی ویہندا پیا۔ او چا لا، اونوں دوواں پاسوں نا مچھ کے تے مٹی ایدے کڈھ چھڈنی یا ایدے کڈھ چھڈنی ہے۔ خالہ، کی ذات دی پیڑ اٹھی کھلوتی ہے۔ کلے درد ہوندا۔ اٹھی، اٹھی، اٹھی۔ ہاں۔ آ جتی پا۔ اللہ 200 نہ دے، 100 چ دے۔ میں تینوں ہک کھوٹا ٹکا ہی نہیں دیونا۔ سمجھ آئی ہے نا؟ اسی لین والے پیسے نہیں سے، اسی تے چوں بندیاں دیوان والے آئے پیسے، میں تیرے نال مذاق کیتا۔ ہاں، سیٹھ عابد ہویا توں۔ اے نہ سمجھو، اتنی ملنگی دی منیندی ہے پورے علاقے۔ ملنگی کسے نوں آکھے نا، مینوں 10,000 دی لوڑ ہے، اکے پیر تے اوہدے، اکے پیر تے کن نال ہی او سٹیندے، ہاں۔ ٹکا تینوں ہک وی نہیں دیندے۔ اگاں جا، کسے نہ کھاتے دے۔ تہاڈے بہت جو چوندی شے کائی نہیں، بہت دا چٹا سوٹ۔ دور، دور، ہن بھونکن لگ گیا مینوں۔ تے اک دے اتنا بازار یار نہیں کھاندے، کسے نہ کھاتے دے۔ پتہ جدوں تہاڈے گھر تیری منیندی کائی نہیں۔ انشاءاللہ جناب۔ اور ایویں نا۔ ہلو، نہیں یار، کنجی جناب۔ اگے میریاں تعریفاں پیا کریندا تے ہن شکایتاں جوڑ گیا۔ مڑ تسی تیار ہو، مغرب توں بعد وگ جاساں۔ ہاں، انشاءاللہ شام نوں فیر چلدی ہاں، کیونکہ ہن تسی۔ وعلیکم السلام۔ کی حال چال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک، تسی سناؤ؟ طبیعت ٹھیک ہے؟ الحمدللہ۔ ماشاءاللہ۔ آؤ بہو۔ سناؤ نادیہ، کی حال ہے؟ میں ٹھیک ٹھاک، اللہ پاک تہانوں ایویں ہی خوش رکھے میاں بیوی نوں۔ آمین، آمین۔ تے اللہ پاک تہانوں نیک اولاد نال نوازے۔ آمین۔ او میں بھائی اس آئی ہاں موں بھئی۔ جی، جی۔ او میریاں تہاڈے ول دیہاڑیاں کجھ لگیاں ہوئیاں ہن۔ ہاں جی، ہاں جی۔ تے مینوں پیسے چاہیدے ہن، اک تاں میرے گھر راشن جیہڑا او ختم ہویا پیا۔ ٹھیک ہو۔ دوآ تہانوں دسیا بھئی او ننان دیاں گڈی رکھیاں ہوئیاں نوں۔ ملنگی ہے تاں او کردا کوئی نہیں پیا کم۔ مینوں تاں ہن اے وی خطرہ پیا کھلوتا ہے بھئی او رشتے والے جواب نہ دے چھڈے نوں۔ انہاں دیاں تاں ڈیمانڈاں وی بہوں وڈیاں وڈیاں ہن۔ انہاں آکھیا بھئی اکرا اکرا بھانڈا دینا ہی نے۔ باقی کجھ انہاں جیہڑا ہے سامان دی ڈیمانڈ وی انہاں کیتی ہوئی ہے۔ تسی انہوں آکھو نا کہ میری تاں ہن نے، لیکن اسی انہاں نوں ایہہ گل کیتی ہے بھئی اسی جو دینا ہے، اسی اپنی دھی نوں دینا ہے۔ ہاں، بھئی ساتھوں تھوڑا دی پیا، باہلا دی پیا، اساں دینا۔ اساں دینا تاں ہے نا، تے ہن ایہہ تاں نہیں بھئی ساڈی چھوہر اتھے انہاں دے منہ ولوں ویکھسی، بھئی مینوں آہ کولی چا دیو یا مینوں آہ گلاس چا دیو، او وی چیزاں کئی نہیں ہوندیاں۔ نالے ڈیمانڈ جیہڑی ہے، او چھوہر والے کردے نوں، میں تاں پہلی واری ویکھیا بھئی چھوہر والے ڈیمانڈ کریندے پئے نے انہاں چیزاں دی۔ فرنیچر آکھیا نے بھئی تسی او وی چھوہر اپنی نوں دینا ہے، لیکن اسی انہاں دی منت ترلا کیتا ہا۔ فی الحال تاں او چپ ہو گئے ہن، کوئی انہاں نے گل کیتی۔ انہاں آکھیا ٹائم آیا تے اسی تہانوں دساں ہے۔ تے مڑ دیشے جیہڑے ہن او رکھ گئے ہن۔ تے باقی اے ہوندا ای صبر تے تحمل۔ ویکھ لے ایہدی ننان ہے، تینوں کتنی پریشانی اوہدی شادی دی۔ ہاں جی، تے گھر وی اکلا چلیندی پئی۔ تے ایہدے گھر والے دی تینوں میں گل دسدا پیا، جیہڑا ساری دیہاڑ لٹ کتے آر پمدا۔ گھر والے نوں تاں ذری کوئی نہیں فکر۔ بھئی میری جوان بھین بوہے تے بیٹھی اے، یا میں کوئی کرنا اے یا نہیں کرنا۔ اس نوں تاں بس ہکو ہی پتہ اے بھئی میں سارا دینہہ تھیں بھونگنا اے تے بس ایسے۔ اے مینوں اگے دسدی پئی آہی بھئی تسی شامی وی آیا اے ساڈے گھر، تے جیہڑے تہاڈے پیسے بندے نیں انہاں دے نال اتنے ہور، تے اور شادی دے دناں توں پہلے جتنی ہیلپ ہو سکدی اے میں تہانوں دیساں۔ میں انہاں نوں آکھیا، میں کہ انہاں نوں اضافی پیسے دیا جی، انہاں نے اپنی نند دی شادی کرنی۔ تے کجھ جیہڑا ہے مینوں پیسے دیو چا جے، اگر پیسے نہیں تاں مڑ مینوں او جیہڑا ہے چاچا اماں اوندی دکان توں کجھ راشن چوا کے دیو چا۔ راشن جا کے چا لو، میں فون، میں اونوں کال چا کردا۔ تے تسی راشن چا لو جتنا مرضی نے، تے او دیہاڑیاں چوں کٹن دی کوئی۔ توں پریشان نہ ہوئی کر، صحیح ہے نا؟ جیہڑی چیز دی ضرورت ہووے توں آ گئی کر۔ پریشان کیوں نہ مغرب توں بعد اساں جاونا بھوانے، مڑ اسی لئی آساں۔ تینوں کیہڑی شے دی تکلیف ہے؟ اللہ، مینوں پتہ تیرے چھلر تے ایڈے ہن پئے، اکے واری اینجوں نہ۔ اے مینوں اسے گل دا خطرہ ہا، تاں ہی توں میں تیرے مگر مگر ہی نکل آئی ہاں۔ توں مینوں دس، او جو ساڈے گھر آئی، توں ہن کی لین آیا ایں؟ او میری بھین چپ کر، کوئی نہیں، اللہ معاف، پیسے لین آئے۔ اے تیری نہیں۔ ایتھے الر گل کرنی پوسی۔ پیسے تے او لین آئی اے، کم او کردی اے، توں کی لین آیا ایں؟ بندہ وڈا ایں توں۔ تیریاں اے سن لیندی اے، تاں ہی توں۔ او مینوں پتہ اے، اس تہاڈے کولوں آنا اے میریاں دیہاڑیاں دے پیسے لین، تے میریاں دیہاڑیاں دے پیسے اس بندے دی تلی تے۔ توں پریشان نہ ہو، اینوں پیسے نہیں دینے، توں پریشان نہ ہو، پیسے تینوں ملنے نیں۔ بس کر، مینوں پتہ تیرے بڑے بینک چلدے پئے نیں، بس کر۔ تیرے جیہڑے بندہ توں وڈا ایں۔ جیہڑے تیرے بینک چلدے پئے نیں، مینوں او وی پتہ، تے پرائے بوہے تے ڈرامہ نہ کر۔ بھائی، ایہدا جیہڑا حساب کتاب اے تاں کوئی نکما آدمی تیرے پلے پے گیا اے۔ میری رن نہ میری اک۔ تینوں کس توں دیوݨی؟ نہیں، مزدوری اس کیتی اے، توں مزدوری میں کیتی اے، توں ہی کیتی اے۔ مڑ لے لویں انہاں کولوں۔ تے نکاح کہیں میرے چ نہیں بدھی ہوئی۔ تے میں تیرے نکاح چ بدھی ہوئی ہاں، دا مطلب اے تاں نہیں بھئی میں اوکھی وی ہوواں، ذلیل وی ہوواں، گھر وی چلاواں، تیری بہن دی وی پرواہ کراں، تے ہٹ کے جیہڑا کراں، او تینوں چا دیواں۔ حالات ویکھ، ایہو جیہے بندے۔ شرم نہیں آندی اینوں، ڈب مرو تسی۔ جا اگے چھوہر کلی، اگے دفع ہوویں، چھوہر کلی بیٹھی، جا۔ ہن چھوہر دا بڑا فکر اے۔ ہن او اکلی بیٹھی اے تے پہلے توں چھڈ کے کیوں آیا ہن گھر چ اکلی؟ بھائی، او چھوہر دیاں گڈی گھتیاں ہوئیاں نیں، ستے اونوں کلے چھڈ کے آ جاندی۔ چھوہر دیاں گڈی گھتیاں ہوئیاں، تاں ہی پاروں اینوں اپنی بہن دی بہوں پرواہ اے، بہوں فکر اے۔ او جیہڑے جنہاں نوں رشتہ اسی دیندے پئے آں، او منتاں ترلیاں نال دیندے پئے آں، انہاں دیاں ڈیمانڈاں تے فرمائشاں دا تینوں پتہ ہی کوئی نہیں جیویں۔ ہن کلی دی بڑی فکر اے، گھر کلی اے۔ جیہڑے تیرے کارنامے ہن نا، انہاں توں مینوں ایہو ہی لگدا اے۔ میں کوئی نہیں کرنا۔ ہلا، تہاڈی گل ہو گئی۔ توں دس، توں کیویں آیا؟ میں آیا صاحب، ایڈوانس دیو 3000 روپے، تہاڈے کول کم کریندی آ۔ ساڈی گل نادیہ نال اے، تہاڈے نال نہیں۔ پہلی گل تاں اے ہے بھئی، جیہڑیاں میں دیہاڑیاں انہاں کول کیتیاں نا، او میں انہاں کولوں لے لینیاں نو۔ دوئے نمبر تے انہاں دی جیہڑی مکئی آہی نا، او بھج گئی اے۔ سمجھ آئی؟ او صرف صبح دی دیوار لگی تاں لگنی اے، او وی ادھی پوری کائی نہیں لگنی، ادھی منی لگنی اے۔ تے 30,000 ایڈوانس او تینوں کیوں دیون؟ میں انہاں دا کی سیر کردی ہاں یا میں انہاں دے گھر دے بھانڈے دھوندی ہاں، تینوں 30,000 روپے ایڈوانس دیون؟ ویکھو میری گل سنو، ساڈا کم نادیہ کردی اے، تسی نہیں کردے، ساڈی گل نادیہ نال اے۔ نادیہ جو آکھے گی اسی اونے پیسے نادیہ نوں دیواں گے۔ اگاں جاویں نا توں، میں کر لیساں۔ اچھا، اونوں فون کریا، میں مڑ جاندی پئی آں اگاں دکان تے۔ گھر کلے۔ چلو ٹھیک ہے۔ جوان جوان چھوہر نوں تورا بنھی ہوئی ہوندی اے، سٹھے مکاویں نوں۔ گل سن میاں صاحب میری۔ او جنی اللہ معافی دے، چھوہر دی شادی اے مائی۔ سندا پیا کم تاں مڑ مینوں آپ نوں پتہ، ایڈوں اک گھر توں لینا میں 40,000 روپیہ۔ گھر توں 40,000 روپیہ لینا، او ادوں ڈھی جاندا تے انج اے بھئی چھوہر دی شادی اے۔ تے کوئی ایڈوانس آندے، اے جو کرماں والی ودی اے تہاڈی مکئی دا کم کریندی۔ ایڈوانس اس دی تنخواہ چوں یا اوہدی مزدوری چوں کہیں نہ دیساں۔ اونج جیہڑے ودھ دے پیا۔ اونج ویسے اسی اوہدی ہیلپ کرنی اے، ایڈوانس اسی نہیں اونوں دینے۔ جیہڑے دے پیا دیساں۔ توں جیویں آیا ایں نا، توں جیویں آیا، توں اپنی گل دس۔ نہیں، نہیں، اک منٹ، توں تاں رلیا ایں میرے کول آ کے سری وی ڈھوراں تے، بنے پانی تے وی رلیا ایں پیا۔ اے توں مینوں دس، او ایڈوانس کی دے؟ اللہ، گل اے ہے، آیا میں اس واسطے، او تاں تہاڈا لین دیون اے۔ میں گھر گیا تے روٹی شوٹی اس مینوں کائی نہیں دتی، کھپانا گھل دتا، آندراں کڑکار پیا ہویا۔ میں اگے وی آمدا موں جٹ پھلکا کھاونا اے۔ پھلکا کھاونا میں۔ توں جیویں اگے لٹ کتے اور بھوننا، ساریاں گلیاں دے وچ پورے تھیاں چ ایویں بھوں۔ ایویں کھا۔ روٹی کوئی نہیں۔ نہ وی نہ لا۔ بیڑا روٹی۔ توں مینوں اے دس، بھئی تیرے گھر چ بجلی دا بل آیا پیا تے توں مزدوری کر کے او تار، میٹر لائے گئے ہوئے تے مڑ چنگا ای۔ پہلے بل تارنا، تو ایڈوانس لے کے بل تار کے توں۔ او چوہدری، نادیہ آئی اے، بک بک رو کے گئی اے۔ پچھو۔ ہن وگ جاواں، کوئی نہیں۔ تہاڈا روٹی شوٹی۔ اج توں پچھے وی اورے نہیں آونا۔ چلو ٹھیک اے۔ اج وی آیا تے غلطی کیتی۔ اللہ دے حکم نال جس روٹی نہیں نہ کھویندا، روٹی اک کرم ہوندا رب دے جس۔ چاچے آمے دی تاں دکان ہی بند پئی آ۔ چلو پچھلے ٹائم جا کے سامان چا لیساں، راشن پانی۔ ویکھو نا بھابھی، 72,000 روپے بل آیا پیا۔ 72,000 بل؟ ہاں جی۔ اللہ میری۔ بھائی وی کوئی نہیں کم کردا، تساں کیویں لانا اے؟ اللہ میری توبہ، 72,000 بل۔ سمجھ توں گل باہر اے۔ ساڈا تاں ٹکر نہیں پورا پیا ہوندا تے بل اسی کدوں تارنا اے؟ فیر بھائی نوں سوچنی چاہیدی نا۔ او سارا اس تاں سوچیا ہویا اے۔ سارا چپہرا بھمدا رہندا اے۔ اوہنوں تاں سمجھ کائی نہیں آندی پئی۔ ہن اوہنوں آ وی جاسی سمجھ۔ آندا اے تے اج اوہنوں میں آکھساں بھئی ایہہ 72,000 توں ہی تارنا اے۔ میں تاں کوئی نہیں تارنا۔ میرے ولوں آ کے بے شک میٹر کٹ چھڈن، مینوں پرواہ ہی کائی نہیں۔ سارا چپہرا میں لوکاں دیاں واہیاں چوہندی آں۔ او اندر جناب پکھا تے استریاں کر کر کے پیا پیندا ڈینہہ رات۔ او آیا نہیں کھلوتا۔ اس دا تاں میں علاج کریندی آں نا، جس ٹائم اس 72,000 دا ناں سنیا نا، اے بڑا ٹھڈا ہو جاسی۔ میں کیہڑے پاسے جاواں تے کی کراں؟ میں تاں تیریاں گڈی وی رکھ بیٹھی ہم، اتوں بل وی آ گیا اے۔ ہن اے بھابی، بھائی نوں سوچنا چاہیدا اے نا۔ اج مڑ گیا کھپاڑا گھتی۔ پچھلے مہینے بھی آیا 15-16 ہزار۔ ایہہ کی کاغذ جے سٹے ہوئے ای؟ اے کاغذ نہیں، اے تیری بہن دی طلاق اے۔ اے بجلی دا بل اے تے 72,000 آیا پیا ای۔ 72,000؟ جی ہاں۔ ایہو تینوں میں آہندا نا بھائی، آ پکھے چھڈ دے۔ میرے نال بکواس نہ کر، پکھے میں تاں مڑ چلائے کدی نہیں۔ میں تاں تون پمدی اے تے میں تاں ایتھے سارا چپہرا بہندی آں۔ ہاں۔ جس ٹائم آندی آں کم توں، میں تاں ایتھے مرنا اپنے پچھلے اگلیاں دا کردی آں تے ایتھے بہندی آں۔ اے پچھوں توں ہی پکھے چلینا اے تے ہور دے تاراں آواڈیاں گواڈیاں نوں تے کر سارا تار بل ہن۔ ساڈی تاں کرماں دی الحمدللہ رب سوہنی لکھی۔ میں نے پرگوان روٹی ملدی، آزاد پھرنے آں، نہ کسے دی سنی، نہ سنائی۔ سانوں تاں ٹینشن کائی، پکا پکایا مالک خالق دے رہندا تے کھاندے پئے آں، تے باقی آ بل انہاں دے کول پیسہ لے کے آ بل بھر چھڈ، کوئی نہیں، اللہ معاف دے۔ اچھا، میں انہاں کولوں 72,000 لواں، میں بجلی دا بل تاراں؟ میرے کولوں تاں اے تردا کوئی نہ، میرا تاں دل انجا کردا پیا بھئی میں پٹ چھڈاں اپنے منہ تے۔ تے مڑ تاراں ہی پٹا چھڈ، نت نت دے رولے مکا پراں۔ میرے ولوں آ کے لیندن نا تے بے شک تاراں لاہ چھڈن۔ مینوں مڑ رولا ہی کوئی نہیں۔ میں تاں تارنا کوئی نہیں۔ میں تاں پچھلے مہینے وی بہوں اوکھا بل تاریا۔ مینوں پتہ اے کہ میں کیویں بل تاریا۔ ہاں۔ سمجھ آئی؟ تے میرے کولوں نہ لوکاں دیاں منتاں ہوندیاں، نہ میں جا کے کرنیاں بھئی میرا بجلی دا بل آیا پیا اے، میری امداد کرو، میری مدد کرو۔ تیرا تاں دل ہویا بھئی انج اگے پچھے لوکاں دیاں واہیاں وچوں لبھدی اے، تے ہن شہر وچوں لبھے، اتھوں جا کے پن لیاوے تے آ کے تے اتھے بل وی تارے تے کھواوے پواوے۔ اللہ جاندا جدوں کا میٹر لوایا اے نا، پکھا چلا کے ٹھڈے کمرے چ بہنی اے، اگے نالوں اج رنگ ہی پھٹے ہوئے یار۔ میں تیرا ستھر گھتیندی آں تے میں واہیاں چوہندی آں۔ ہن کی آہنی اے؟ ہن کی سکے آہنی؟ بجلی دا بل تار۔ اینوں آکھ چا لا۔ تے میرے ولوں لاہ چھڈ، مینوں کیہڑی شے دی پرواہ اے؟ کیہڑی گل دی نیاب دتی ودی اے؟ بھئی میں کیہڑی گل توں، میں تینوں آہنا بھئی چوڑی ہو کے پئی رہو پکھے تے۔ کم دھندا کرینی تے میرے کول ایڈوانس لے کے سہی، تار چا، کوئی نوں مردی پئی اللہ۔ بھابی سارا دن کم کردی اے۔ کی کریندی اے؟ توں ستا رہنا سارا چپہرا پکھا چلا کے۔ توں نہ بھوکی کر، رن مراد دی گل اے، توں نہ وے بکواس کیتے۔ میں اس بندے نوں بکواس کیتی آ؟ ہاں۔ او ایئر کولر جیہا نہ لاؤ، ہاں۔ قسطاں تے، اس بندے قسطاں تے او میرے کول پیسے بھرا کے تے لے لیا ہٹ کے۔ او وی چلا کے پوندا اس راتی، اے میمے نوں نیندر ہی نہیں آندی۔ دو دانے مکئی دی چھلیاں دے لینی اے کہ نہیں؟ تے جٹ بعد آ کے پپ نوں ماریا سچ، ایہہ ہن پانی وچوں گرم ہو گیا، میں ٹھڈا پاواں پانی۔ تے اینوں سوتا سوکدا نانگ لڑدا تے نت تیری چلائی بیٹھی ہوندی اے۔ میں تاں کپڑے استری کرنا۔ مینوں کسے گل دا نہیں پتا، اے بل جانے تے توں جان، سمجھ آئی نا؟ استری کرنے تے کسے دور میں جوس گلاس اک بنائینا، ہور میرا کی اتنا کم اے۔ چلو، جڑیا رہو۔ لگا رہو۔ جڑیا رہو۔ کی مصیبت گاٹے پئی آ۔ کھا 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 کے تے ویکھن ہن مسے ٹردی ودی۔ گل کر۔ نہ بھائی، کھپیا کر بابے نال۔ توں آ بکواس نہ بکا کر، اے رن میں لتر دے ہیٹھ رکھنا۔ اس تے مینوں بہوں کاوڑی۔ اللہ دے بندہ، ملکھاں دی رناں ساری دیہاڑ نہیں مکئی دے وچ ودی۔ توں میری بہن آرام نال بہہ، اللہ کرنا، اللہ دا حبیب، اے وی مسئلہ حل ہو ساری زندگی تیرے کوئی نہیں عقل آونا۔ میرے وچ عقل؟ نیون جاوے، نیون جاوے تے لا کے لکائندی اک وال شورواں دے چھڈنی۔ تے اوہدی تترے اگلے تے میں تے لسی آکھی، میں کہا مینوں گھٹ پیا۔ تے اوہدے آکھے لگ گئی تے لسی دا گھٹ نہ پیا۔ ظاہری گل اے، سارا کچھ کماندی او، گھر سارا او چلاندی اے۔ توں ٹک کے بیٹھی کر چھاواں دے ہیٹھ۔ میں جاؤں تے چھوہر مینوں سدا میٹنگ۔ تیرا تے میں آ کوئی اوئے میٹنگ اک میری اے، ادھر انہاں دا رولا مکاونا۔ او آوے تے انہوں آکھی جا، ادھروں ایڈوانس وی لے آوے تے بل وی تارنا تے نالے انج بھی انہاں نال دیہاڑیاں یا کلا مڑ اگلے آکھے سن ساڈا کم وچوں چھڈ کے وگ گئی۔ تے میں وی آ جانا، میں اتھوں میٹنگ گیا تے کوئی انہاں دے کول کھا پی وی آونا، اج مال انہاں دے کول۔ ایہو ہی لالچ اے باہر دا۔ بڑے پودینے دی خوشبو اے۔ اوئے ہوئے ہوئے، اج کھوہنا اتھوں پودینہ، لے جانا گھر تے کٹینا چٹنی۔ اج کھاساں دو پھلکے وی۔ اوئے حال اوئے، میں مراں، کیڈی خوشبو سوہنی اے۔ اج تے جاساں، جا کے لسے دی چٹنی گھوٹ کے تے رن نوں آکھساں سوہنی کر کے پکا۔ حیدر؟ ہیلو۔ السلام علیکم بھائی۔ وعلیکم السلام، کی حال ہے حیدر ماہی؟ ٹھیک ٹھاک ملنگی بھرا، توں سنا؟ اللہ پاک دا احسان، شکر اوہدے ذات پاک دا۔ ہلا ملنگی بھرا، انج آ بھئی گل تاں ہا توڑ آ کے کرن دی۔ ہاں۔ پر گل انج دی ہے بھئی ہن سانوں تاں شرم آمدا بھئی اسی توڑ آ کے وی کیویں کریے تہاڈے منہ تے۔ خیر دی گل ہے ماہی؟ بھرا گل اے آ بھئی جتھے لیکھ لکھے ہوون نا، اتھائیں مڑ گھر بندے نے۔ ہاں، ہاں، اے تاں گل ہے۔ تے مینوں لگدا ہے بھئی ساڈے چھوہر دے جیہڑے لیکھ ہن نا، او کتے ہور دے لکھے ہوئے ہن۔ تے او اسی نا، میرا بھرا، تہانوں اے دسو واسطے بھئی تسی چھوہر دا کتے ہور دے بندوبست کر لو، جو چھوہر ساڈا جیہڑا ہے نا، او ہور دے پرنیندا۔ ماہی گل اے، تہاڈے پچھے ویکھ لا، میں ساری برادری نوں جواب دتا، تے میرے نال تساں اخیر تے ہن انج کرنا، میں ہن گڈی گڈی پئی ہوئی ہے، تے اخیر تے تساں پئے آہندے ہو بھئی ہور دے کروں۔ ملنگی بھرا ویکھیں نا، ہن جیویں توں پیا آہنا نا بھئی ساری برادری نوں جواب دتا، ہن اسی وی تے برادری چ گندے کوڑھے ہوئے نہیں سے کھلے۔ بھئی چھوہر ساڈا ساڈے آکھے نہیں پیا لگدا، او پیا آہندا میں ودھ ودھیکے دا کجھ ہور چکر سنے مڑ۔ ٹھیک ہے، میں جتھے تہانوں چنگی لگے، جتھے تہانوں رشتے ملدے نے، اساں تہاڈے کوئی چڑی مارنی، تسی اتھائیں کر لو۔ ٹھیک ہے ماہی؟ ایہو گل تساں اگے ہی کرنی سی، ساں کنجراں نوں پہلے چا دسو تے اسی کتے ہور دے بندوبست کر لئیے۔ چلو ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ جانا۔ اے مڑ کریساں نادیہ نال کرینا گل، بھئی آ گل، انہاں جواب، ساڈے گھر کڑمے پنا کوئی ایسا چلیا۔ پہلے اس نال جا گل کرینا۔ چھورے کرنا ہے اودے، او جیہڑے تیرا رشتہ کیتا، انہاں نوں وی فون۔ او کی آہندے نے تے کی نہیں آہندے۔ ہاں۔ کی ہویا بھائی؟ کجھ نہیں ہویا، کی ہونا؟ تے ساہ کیوں بھریندے پئے ہو؟ نادیہ، گل اے ہے بھئی تتا سرکیا ہمیشہ منہ سڑدا۔ تتا سرک بیٹھے آں، کال کر بیٹھے آں، نہ اے رشتہ کرنا۔ اج او رشتہ کیتے دا سانی چنگا ڈینا پیا۔ کی مطلب؟ فون کیتا انہاں آکھیا ساڈا جواب ہے، ساڈا چھوہر ادھر نہیں پرنیندا۔ ساڈا ہور دے سوانج بنیا ودا۔ ہلا۔ ہاں۔ تے تیرے رج تے انہاں تیری بہن لینی آ؟ یا تیرے رج تے کرنا نے رشتہ تیرے نال؟ انہاں جو کیتا، انہاں صحیح کیتا، مینوں کوئی پچھتاوا نہیں۔ اگلی گل کر، توں ہور بھونگ تھے تے ملکاں دیاں سن گلاں باتاں۔ جیہڑے آہندے نو، ملنگی توں کسے کم دا نو، توں تاں صرف رن دی کمائی تے لگا ہویا ہے۔ نادیہ، میں لوکاں جیہڑا ہے نا، اے لوکاں مینوں کم کوس بنا چھڈیا۔ میرا اصل میں کم کوس کو نہ ہی بننا، نہیں تاں اج اے میں منظر نہ مویندا جیہڑا اج میرے نال ہو گیا۔ تے غلطی دی مینوں معافی دے، میں بڑا غلطی کیتی ہے جیہڑا اے کھاتے میں وڑ گیا۔ تے میں اپنی مزدوری کرنی آہی، محنت کرنی آہی، تے مینوں اج اس محنت دا صلہ وی اچھا ملیا۔ جے اج میں او کم نہیں کیتا۔ ملنگی، میرے اگے ہتھ نہ جوڑ، میرے واسطے اے غیر مناسب گل ہے۔ دوئی گل اے ہے کہ غریب دی کوئی زندگی نہیں۔ ہک، اسی اپنا گھر نہیں پورا کر سکدے پئے، اپنی روٹی نہیں پوری کر سکدے پئے، اتوں بل، اتوں مڑ جے اگر ساڈے بوہے تے جوان دھیاں بیٹھیاں تے اسی انہاں دا سوچن لگدے آں تے اگوں سانوں ڈیمانڈاں اتنیاں کہ اگلے کر چھڈدے نے، ساڈی مڑ چپ ہو جاندی ہے۔ غریب دی کیہڑی زندگی ہے؟ ملنگی، میں تینوں ایہو ہن تیکر سمجھیندی آئی ہاں، جیویں میں محنت کردی ہاں، توں میرے نال رل کے محنت کریں آ، تے اج اے ٹائم ساڈے تے کوئی نہ آونا جیہڑا آ گیا ہے۔ ہک ساڈے گھر دا بل، اتوں ساڈی دھی دا انہاں منگیا ہویا رشتہ، لیا ہویا رشتے توں جواب دے چھوڑیا۔ ساڈی دھی تاں ہک مثال ہے، وسن توں پہلے اجڑ گئی۔ ساڈے کم ویکھ کے انہاں تے اج وی اگر توں سدھے راہ تے آ جاویں نا، تے ڈلیاں بیراں دا کجھ وی نہیں گیا ملنگی۔ توں نادیہ گل ہے، جیہڑا ہو گیا ہوئن تاں اٹھ گھوڑے نہیں اپڑدے۔ تے اللہ خیر کہ میں تیرے نال جثہ ملیساں، میں کاروبار کریساں، جیہڑا میں بے کاراں طرح ودا نہ بمدا شمدا، مینوں غلطی دی معافی دے، میں اگاں توں اے کم نہ کریساں، میں مزدوری کریساں، جیویں توں گھر بہو تے میں مزدوری کریساں۔ مینوں وی کوئی نہیں شوق گھر بہون دا۔ توں مزدوری کیتی تے میں تیرے دم نال آں۔ میری تیری بحث اسے گل دی آ کہ ملنگی، ساڈے بوہے تے جوان دھی بیٹھی اے، ساڈا گھر دا نظام نہیں چلدا پیا، اسی اونوں چلاویے۔ جے اگر توں اج وی سدھے راہ تے آ گیا نا، تے خوشی آلی گل اے۔ او سیانے آکھ نہیں گئے، صبح دا بھلیا شام نوں اگر گھر آ جاوے نا، تے اونوں بھلیا نہیں آہندے۔ باقی ساڈی دھی دا ادے نہیں ہویا، تے کوئی گل نہیں۔ اللہ پاک، اللہ پاک ساڈی دھی دا سوہنا ثواب بنیسی تے انہاں توں سوہنا بن جاسی۔ انشاءاللہ میرے وچ جدوں پوے مینوں آکھیں، میں انشاءاللہ تیرے نال جسا ملیساں، جویں کم کرن دا حق ہے میں انج کم کریساں۔ بس ٹھیک ہے۔ مینوں تیرے تے ایہی امید آ۔ خیر ہووے، اللہ پاک سکھ دیوے۔